نوجوان خدیجہ فرماندی میں خواب وچ ویکھنی ہوں آسمان دا سورج ٹوٹ کے میری گودی جا کے ڈگیا کہ لوہا مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں اما خدیجہ فرماندی نے خواب کے اگ کھل گئی ساری رات جاگ دیاں گزر گئی صبح اٹھ کے برکہ بن نوفل کھلے آئیاں فرمان لگیاں بے برکہ رات میں خواب وچ ویکھیا ہے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا تے لوہا مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں برکہ بن نوفل نے پرانا جا صندوق کھولیا او دے جو پرانی جی کتاب نکالی کدے کتاب دے برکے پھول دائی نالے اما خدیجہ دا چہرہ ویکھ دائی کہن لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دسدا رہا مکے تے اللہ دا نبی آوے گا فرمان لگیا مینوں یاد ہے کہن لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے ایک دن بیڑا تیرا آوے گا گودی تیری ہوے گی وچ رب دا نبی ہوے